میرے نبی نے کی فرمایا؟ چھ بندے جنہاں دے رب دی وی لعنت ہے، رب دے رسول دی وی لعنت ہے، سارے نبیاں دی وی لعنت ہے۔ کیہڑے کیہڑے چھ بندے نیں؟ ذری سنیا جے ذری دھیان دے نال۔ پہلا او بندہ ہے جیہڑا رب دے کرے گا۔ کیہڑا بندہ؟ یاد کر لو، میں پچھنا ہے جمعے دے وچ۔ پہلا او بندہ جیہڑا رب دے قرآن دے اندر اضافہ کردا ہے، رب دی لعنت ہے، رب دے رسول دی لعنت ہے، سارے نبیاں دی لعنت ہے۔ دوسرا او بندہ، میرے پیغمبر فرماندے نیں، جیہڑا تقدیر دے اُتے ایمان نہیں رکھدا، اوہدے تے نبیاں دی وی لعنت ہے، اللہ دی وی لعنت ہے، محمد رسول اللہ دی وی لعنت ہے۔ تیسرا او بندہ، میرے پیغمبر کی فرماندے نیں، جیہڑا اپنا رعب پا کے لوگاں نوں ڈراندا ہے۔ اللہ اکبر، اللہ اپنی اضافیاں دے اُتے اپنا رعب چلانا چاہندا ہے، رب دی لعنت ہے۔ اللہ پاک نے شراب نوں حرام کیتا ہے، حلال سمجھ کے شراب پی جاندا ہے، نبی دی لعنت ہے، رب دی لعنت ہے، تے رب دے سارے نبیاں دی لعنت ہے۔ پنجواں بندہ، آقا پاک فرماندے نیں، جیہڑا امت محمدیہ دے اندر بدعت لے کے آئے گا، امت محمدیہ دے اندر نویں نویں مسئلے بیان کرے گا، رب دی لعنت ہے، رب دے رسول دی لعنت ہے، وکل نبیہم، سارے نبیاں دی لعنت ہے۔ چھٹا بندہ کی ہے؟ فرمایا، والتارک لسنتی، جیہڑا نبی دے طریقے نوں چھڈ دیوے گا، جیہڑا محمد رسول اللہ دے طریقے نوں چھڈے گا۔ آقا پاک فرماندے نیں، میری وی لعنت ہے، رب دی وی لعنت ہے، رب دے نبیاں دی وی لعنت ہے۔ والتارک لسنتی، میرے نبی کے طریقے کو چھوڑنے والا۔